بارك وسلم وصل عليه. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. قال ألم أقل لكم إني أعلم غيب السماوات والأرض. فرمایا اللہ تعالی نے کیا نہیں سی میں تانوں کیا کہ میں جاننا غیب آسمان اور زمین دا وَأَعْلَمُ مَا تُبْدُونَ اور جاننا میں جو تسی ظاہر کر دیو. وَمَا كُنْتُمْ تَكْتُمُونَ اور میں جاننا جو تسی چھپاندے ہو. واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام عالی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا پہلا سپارہ، سپارے دا رکوع چوتھا، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع بھی چوتھا. دنیا دے اندر بڑے بڑے علم و حکمت دے مالک اور اپنے آپ نو بہت بڑا عالم سمجھنے والے اور اگے اونا دیاں مختلف کیٹاگریاں نے، کوئی قرآن پاک دا عالم، کوئی حدیث دا علم جاننے والا، کوئی سیاست جاندا تے کوئی سائنس جاندا، کسی نو ماہر فلکیات کہا جاندا، کوئی کسے علم چ ماہر ہے، کوئی کسے علم چ ماہر سمجھیا جاندا ہے.
لیکن آسمان دے نیلے چھت تلے اور زمین دے سینے تے بلکہ میں تے اس تو ایک قدم اور اگے بڑھا کہ ستاں آسماناں دے فرشتیاں چو کوئی فرشتہ ایسا نہیں، جنات وچوں کوئی جن ایسا نہیں، حیواناں چو کوئی حیوان ایسا نہیں، انساناں چو کوئی انسان ایسا نہیں کہ جیڑا سارے عالم دی خبر رکھدا ہوئے تے جاندا ہوئے جو کچھ ہو چکا ہے وہ بھی جاندا ہوئے تے جو ہو رہا ہے وہ بھی جاندا ہوئے تے جو اگوں قیامت تک ہونا ہے وہ بھی جاندا ہوئے۔ ایسا وافر علم نہ کسی فرشتے دا، نہ کسی جن دا، نہ کسی انسان دا۔ یہ سارے علوم تے ساریاں چیزاں نو اگر جاندا تے صرف عرش والا رب جاندا، اللہ دے علاوہ کوئی نہیں جاندا۔ اور یہی بات میں انشاءاللہ الرحمن آج دس عظیم الشان خطبہ جمعہ دے اندر بالاختصار تو ساڈے گوش گزار کرن دی کوشش کرانگا کہ سب کچھ اللہ ہی جاندا، سب کچھ اللہ ہی جاندا۔ اگر کسی نو او کچھ نہ کچھ علم عطا فرما دے وے، او دی مہربانی ہے تے او دی قدرت کامل ہے کہ او اپنے علم وچوں کسے نو کچھ علم عطا فرما دے۔ جس طرح قرآن دا علم کسے نو مل جائے، حدیث دا علم کسے نو مل جائے، یا قیامت دے متعلق اپنے نبیاں نو کچھ دس دے وے کہ قیامت دا جو میدان ہونا تے حشر دا دہاڑا ہونا اوتھے اے کچھ ہوئے گا تے اے کچھ بیتے گی انساناں نال، او جنت دے بارے کچھ بیان فرما دے یا جہنم دے بارے کچھ دس دے یا قبر دے بارے کچھ دس دے وے نبی دی زبانوں تے جیڑی بات رب العالمین دس دین پھر او غیب نہیں رہ جاندا۔ او ذات ہے کہ جیڑی ہر شے جاندی ہے، او دے وچوں انبیاء علیہم السلام نو یا تے بطور معجزہ کچھ بیان فرما دیتا ہے یا آن والے حالاتوں انبیاء علیہم السلام نو آگاہ فرما دیتا ہے، ورنہ کلی علم غیب آسمانہ دا تے زمینہ دا اللہ دے علاوہ کوئی جاندا کوئی نہیں جاندا۔ اس واسطے آئیے ذرا اللہ دے قرآن دے الفاظ دے غور فرمانا اور قرآن دے حالات و واقعات نو سامنے ذرا رکھ کے تے آج کسے نتیجے تے پہنچن دی کوشش کرے آجے کہ اللہ ذوالجلال والاکرام دا قرآن کیویں ساڈے عقائد دی نشان دہی کر رہا ہے اور کیویں ساڈے عقیدیاں دی درستگی تے اصلاح کر رہا ہے۔ دعا کرو اللہ اپنی رحمت نہ ساڈے ساریاں دے عقائد نو درست فرما دے وے، اور میرا ایمان ہے وے کہ عقیدیاں دی اصلاح رب دا قرآن کر سکدا تے صاحب قرآن دا فرمان کر سکدا۔ اس واسطے آئیے ذرا اللہ دا قرآن سماعت فرمانا میں کوشش کراں گا
کہ اپنے دلائل قرآن دی روشنی تواڈے سامنے رکھا تے تواڈے سامنے بیان کرا۔ آئیے ذرا قرآن دا پیغام نوٹ فرمانا۔ اللہ ذل جلال والی کرام نے فرشتیاں دے سامنے ایک بات دا اظہار فرمایا تے اعلان فرمایا۔ پہلا اے گل ذہن وچ رکھ لو کہ اللہ دے علاوہ فرشتے بھی کچھ جان دے، فرشتے بھی نہیں جان دے۔ میں پہلا عرض کیتا کہ سب کچھ جاندا تے اللہ جاندا۔ اے گل اپنے ذہن چ رکھیا جے تے بار بار میری زبان تے آئے گی تے اللہ دے قرآن دے دل و دماغ دیاں تختیاں تے الفاظ نو اج منقش کریا جے۔ اللہ ذل جلال فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان فرما دیو وَإِذْ قَالَ رَبُّكَ لِلْمَلَائِكَةِ إِنِّي جَاعِلٌ فِي الْأَرْضِ خَلِيفَةً قَالُوا أَتَجْعَلُ فِيهَا مَن يُفْسِدُ فِيهَا وَيَسْفِكُ الدِّمَاءَ وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ قَالَ إِنِّي أَعْلَمُ مَا لَا تَعْلَمُونَ۔ اللہ ذل جلال اپنے فرشتیاں نو فرما رہے ہیں انی جائل فی الارض خلیفہ، میں زمین دے اندر ایک خلیفہ بنانا چاہنا وا۔ تے اللہ دے فرشتے اگوں کہہ رہے ہیں اتجعل فیہا من یفسد فیہا ویسفک الدماء، اللہ کیا انہوں زمین تے بنان لگا جڑا زمین تے جا کے تے فساد پیدا کر چھڑے گا، جڑا زمین تے جا کے لڑائیاں پا دے گا، جھگڑے پا دے گا۔ وَيَسْفِكُ الدِّمَاءَ، زمین تے جا کے خون دیاں ندیاں بہائے گا۔ تے سونیا انہاں بندیاں نو تے آدم نو اس واسطے پیدا کرن لگے ہو جے تے اپنی عبادت واسطے، تے اللہ دے فرشتے آندے نے وَنَحْنُ نُسَبِّحُ بِحَمْدِكَ وَنُقَدِّسُ لَكَ، اللہ اسی جو ہے وہ تیریاں تسبیحاں بیان کرنے والے، تیری تقدیس بیان کرنے والے۔ تے جواب کی ملیا رب العالمین دی طرفوں؟ اللہ ذل جلال فرماندے نے انی، فرشتے ہو انی عالم ما لا تعلمون، جو میں جاننا وا فرشتے ہو تسی جان دے، اے تسی نہیں جے جان دے۔ اللہ ذل جلال دے قرآن دا اگلا مقام سننا تے جدو رب العالمین نے جناب آدم علیہ السلام نو فرشتیاں دے سامنے پیش فرمایا، کچھ چیزاں دا ایسا علم جناب آدم علیہ السلام نو دیتا جیڑیاں روزمرہ دیاں ضروریات دیاں چیزاں نے، اے ہانڈی ہے، اے ڈوئی ہے، اے توا ہے، اے کنالی ہے، اے پرہات ہے، اور اے حال ہے، اے پنجالی ہے، اے سہاگا ہے۔ اور اینا چیزاں دا والا فرشتیاں نال کی تعلق تے جوڑے، اینا چیزاں دا علم جناب آدم علیہ السلام نو سکھلایا۔ تے اللہ ذل جلال والی کرام نے جناب آدم نو فرشتیاں تے برتری فرمائی تے عزت تے عظمت عطا فرمائی۔ پہلا فرشتیاں نو فرمایا او فرشتے ہو تسی جو آندے ہو کانو پیدا کرن لگا تے کیوں پیدا کرن لگا، اینا چیزاں دے بارے دسو ہاں، ایدا کی نام ہے، ایدا کی نام ہے، ایدا کی نام ہے۔ تے فرشتے آندے نے یا اللہ سانو تے انہاں دا پتہ نہیں، ہن انہاں
چیزاں دا رب العالمین آدم علیہ السلام نو فرما رہے ہیں. اللہ ذوالجلال فرما دے نے آدم تو دس خاں اینا چیزاں دا نام کی ہے. ہن رب العالمین نے سکھلایا تے ہے ہی سی. جناب آدم علیہ السلام دس رہے نے اے ہانڈیے اے توائے اے پراٹھے اے کنالیے. اللہ ذوالجلال نے آدم علیہ السلام نو فرشتے آندے برتری عطا فرما دیتی ہے. تے ہن فرشتے جواب کی دے رہے نے بھی سن لو. اللہ دے فرشتے آندے نے سبحانک سبحانک لا علم لنا سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم. فرشتے جواب دیندے نے سبحانک پاک مالک سونے تو لا علم لنا سانو انہاں چیزاں دا علم ہی نہیں. لا علم لنا اسی نہیں جان دے. لا علم لنا الا ما علمتنا جب تک تو سانو نہ دسے سانو پتہ لگدا. ہے اللہ دا قرآن. جے کتے موقع ملے تے آپ قرآن دا ترجمہ پڑھ لے. سپارہ پہلا تے سورت دا نام ہے سورہ بقرہ. پتہ اے لگا قرآن دی زبانوں کہ ساریا چیزاں دا علم فرشتے بھی جان دے. اگر جاندا سب کچھ جاندا تے صرف اللہ ہی جاندا ہے. اے تے فرشتے نے نا. آئیے ذرا قرآن دا ایک اور مقام سماعت فرمانا. اللہ ذوالجلال دے بڑے ہی برگزیدہ نبی نے جناب سلیمان علیہ السلام نے اللہ دے قرآن نے اعلان فرمایا اور جنہ دی جماعت جنانو اللہ ذوالجلال والاکرام نے آگ تو پیدا کیتا. کدے تو جنانو رب نے آگ تو پیدا فرمایا. اسے واسطے بڑی سرکش قوم ہے کہ اللہ ذوالجلال دی نافرمانی چ بھی اگے اگے نے. اللہ ذوالجلال والاکرام نے جنانو آگ تو پیدا فرمایا ہے تے جنانو اللہ نے جناب سلیمان علیہ السلام دے تابع بنایا. جناب سلیمان علیہ السلام اللہ نے ہواواں تے بھی حکومت عطا فرمائے. اللہ نے جنہ تے بھی حکومت جناب سلیمان علیہ السلام نو عطا فرمائے. تے اللہ دا قرآن سن دے جانا. اللہ فرماندے نے والے سلیمان الریحا غدوہا شہر ورواہا شہر وَأَصَلْنَا لَهُ عَيْنَ الْقِطْرِ وَمِنَ الْجِنِّ مَن يَعْمَلُ بَيْنَ يَدَيْهِ بِإِذْنِ رَبِّهِ وَمَن يَزِغْ مِنْهُمْ عَنْ أَمْرِنَا نُذِقْهُ مِنْ عَذَابِ السَّعِيرِ يَعْمَلُونَ لَهُ مَا يَشَاءُ مِن مَّحَارِيبَ وَتَمَاثِيلَ وَجِفَانٍ كَالْجَوَابِ وَقُدُورِ الرَّاسِيَاتِ اعْمَلُوا آلَ داوود شُكْرًا وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشَّكُورُ فَلَمَّا قَضَيْنَا عَلَيْهِ الْمَوْتَ مَا دَلَّهُمْ عَلَى مَوْتِهِ إِلَّا دَابَّةُ الْأَرْضِ تَأْكُلُ مِنْ سَأْتِهِ فَلَمَّا خَرَّ تَبَيَّنَتِ الْجِنُّ أَن لَّوْ كَانُوا يَعْلَمُونَ الْغَيْبَ مَا لَبِثُوا فِي الْعَذَابِ المهين.
عقیدہ نوٹ کر لو، عقیدیاں دی اصلاح کر لو۔ جیڑے اج کل آندے نا فلانی جناں والی سرکار ہے، او جناں کولوں ہی سارے کام لئی جاندے نے، او جن ہی سارا کچھ جاندے نے پے، فلانے نے جناں نو کی لیا جی، فلانا انہاں کولوں اے کام لے لیندا تے او کام لے لیندا۔ مینوں رب کبریا دی قسم ہے، میں تے پہلا عرض کیتا اور جے رب دے فرشتے بھی سب کچھ نہیں جاندے تے کلی علم غیب جن بھی بولو جاندے، جن بھی نہیں جے جاندے۔ تسی آکھو گے کتھے لکھیا؟ اللہ دا قرآن اعلان کر رہا، بلکہ خود جنہ دی جماعت کہہ رہی ہے۔ اللہ ذوالجلال دے نبی جناب سلیمان علیہ السلام نے تے اندازہ ہو رہا، نبی نو اندازہ ہو رہا ہے کہ ہن انج لگدا جی میں موت دا سنیہا نیڑے نیڑے آن والا، اللہ نال ملاقات دا وقت قریب قریب آن والا، جی میں میرے تے تواڈے پیر و مرشد آمینہ دلال امام الانبیاء حبیب خدا محبوب کبریا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدوں اے سورت نازل ہوئی نا، اللہ فرماندے نے اذا جاء نصر اللہ والفتح، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ افواجا فسبح بحمد ربک واستغفرہ انہ کان توابا۔ میرے آقا فرماندے نے آ سورت جدو نازل ہوئے تے مینوں انج لگدا سی پیا جویں موت دا سنیہا آ گیا ہے، موت قریب قریب آن والی ہے۔ اللہ ذوالجلال دے نبی سلیمان علیہ السلام جدو اندازہ ہویا کہ ہن اللہ ذوالجلال والاکرام نال ملاقاتاں دا شاید وقت قریب آیا، اپنے واسطے ایک کمرہ تیار کروایا جدے 4 چفیرے شیشہ ہی شیشہ لگا تے جنہ دی جماعت نو جناب سلیمان علیہ السلام نے پابند فرما دیتا ہے، انہاں نو ایک ٹارگٹ دے دیتا ہے، اور جنہ دی جماعت سرکس جماعت ہے اور انہاں تے کنٹرول جناب سلیمان علیہ السلام نو اللہ ذوالجلال والاکرام نے عطا فرما دیتا تے اللہ ذوالجلال دے نبی نے اپنے واسطے کمرہ تیار کروا لیا، 4 چفیرے اور دیواراں شیشے دیاں دیواراں چن دیتیاں گئیاں نے، بنا دیتیاں گئیاں نے تے ایک نقشہ بنا کے نا بیت المقدس جیڑا اللہ یہودیاں کولوں اپنے گھر نو آزاد کروا دے، آمین تے کہہ دیو، اللہ اپنے اس گھر نو یہودیاں بدبختاں کولوں آزاد کروا دے۔ آئے دن اللہ دے اس گھر دے توہین کیتی جاندی ہے، بے حرمتی کیتی جاندی ہے، لیکن میں پھر اگر کہاں تے ساڈی بد نصیبی ہے کہ اگر بیت المقدس نو یہودی نقصان پہنچا رہے نے تے مسلمان دے کنا تے جوں تک نہیں ہلدی، اور انڈیا دے اندر بابری مسجد نو شہید کیتا گیا، گرایا گیا، اور ہندو متعصب ججاں میں واقعتاً اپنی بدبختی اور تعصب دا اظہار کر کے ایسا فیصلہ مسلمانوں دے خلاف دیتا کہ 2 حصے جگہ ہندوؤں نو دے دیتی جائے گی اور ایک حصہ مسلمانوں دے حصے چ آئے گا۔ انتہائی متعصبانہ اے انہاں دا فیصلہ ہے، اور انہاں نے ثابت کیتا کہ جڑا دنیا دے اندر اپنے آپ نو سب تو بڑا جمہوریت دا چیمپئن کہندا اور جمہوریت دا چیمپئن
سمجھا جاتا ہے اس ملک دے اندر اس ملک دے حکمران اور اس ملک دیا عدالتاں یہ مطلب ہے کہ آزاد نہیں ان عدالتاں وچوں اگر مسلمانوں دے متعلق فیصلہ آوندا تعصب تے مبنی ہوندا اس واسطے مسلمانوں جب تک تہاڈی غیرت جاگے گی نہیں اور جب تک غیرت ایمان جوش وچ نہیں آئے گی اونی دیر تک نہ بابری مسجد بنے گی اور نہ بیت المقدس آزاد ہوے گا. اللہ کرے کہ ساری غیرت ایمانی جاگ جائے. بیت المقدس جناب سلیمان علیہ السلام دے دور نبوت دے اندر ایدا نقشہ دے دیتا گیا جنہ دی جماعت نو کہ اے دا نقشہ اے دا پلان ہے فلاں دیوار فلاں جگہ تے فلاں جگہ تے پورا نقشہ دے دیتا. فرمایا اینو مکمل تساں کرنا ہے. کنہ دی ڈیوٹی ہے؟ کنہ دی؟ جنہ دی ڈیوٹی ہے بھی مکمل تساں کرنا ہے. آپ جناب سلیمان علیہ السلام نے او جڑا شیشے والا کمرہ بنایا سی سینٹر دے اندر جتھے لنگ دیاں ٹپ دیاں نظر پیندی رہ پتہ لگے وے اللہ دے نبی کھڑے نے تشریف فرمانے. حضرت سلیمان علیہ السلام اینجا اپنی لاٹھی دا سہارا لے کے کھلو جاندے نے تے مرضیاں میرے رب دیاں مرضیاں میرے مولا دیاں اینج سوٹی دا سہارا آسرا لے کے نبی کھڑے نے تے موت آ گئی. نبی کھڑے نے تے موت آ گئے تے اللہ دا قرآن اعلان فرما رہا جناب سلیمان علیہ السلام اللہ دی قدرت کاملہ دے نال اس لاٹھی اس سوٹی دے سہارے کھڑے نے جویں کھڑے نے اوویں ہی کھڑے رہ جاندے نے. اللہ دیاں قدرتاں تے او دیاں حکمتاں لاٹھی دے سہارے کھڑے نے انج ٹیک لا کے نا جویں بندہ لاٹھی تے ٹیک لا کے تے ٹھوڈی دے سہارے او دے تے اپنا پار پا کے کھلو جاندا ہے. سلیمان علیہ السلام انج کھڑے نے تے اللہ دیاں مرضیاں کھلوتیاں فرشتہ اجل آوندا جان نکل جاندی ہے جناب سلیمان علیہ السلام دی روح پرواز کر جاندی ہے لیکن سوٹی اسی طرح ہی ہے تے اللہ دے نبی سلیمان علیہ السلام اسی طرح ہی کھڑے نے. میں آج یہ کتاب چ پڑھ رہا سا 4 مہینے کھلوتے رہ اسی طرح ہی. کنا چر 4 مہینے کھلوتے رہ اسی طرح ہی تے جنہاں نو اے سی او نسو پجو گارا لے آؤ پتھر لے آؤ مٹی لے آؤ روڑے لے آؤ سیمنٹ لے آؤ سریا لے آؤ بجری لے آؤ او چھیتی کرو سلیمان نبی کھڑے جے نگرانی کر دینے پہ اور جنہاں نو اے پتہ ہی نہیں لگا اللہ دے نبی تے اپنے اللہ نال ملاقاتاں کر چکے نے. پتہ لگا ایک گل اے وی کہ کلی علم غیب جن بھی جان دے جن بھی نہیں جے جان دے پجو نسو پڑو لے آؤ جلدی کرو تعمیر کریے ویلے نہ جان چھوٹ جائے محنت طلب کام میں. جناب سلیمان علیہ السلام کھڑے نے جنہ دی جماعت اللہ دا کار بنا رہے نے. اللہ فرما دے نے فلما خر تبینت الجن فلما خر سپارا بائیت سورت دا نامی سورہ سبا فلما خر تبینت الجن اللہ کانوا یعلمون الغیب مولا بسوف العذاب المہین. انہیں عرصے دے بعد او جیڑا سوٹا زمین کچی سی تے جیڑا سوٹا تھلے لگا سی سوٹے نو کون کھا گیا. کون جان دے
گھن سیوی لگ گئی گھن لگ گیا کیڑا لگ گیا تے اے سوٹے نو وچوں وچ کھا گیا سوٹے تے نبی دا پار پیا سوٹا ٹوٹ گیا سیوی جو تھلیوں کھا گئی ہے سوٹا ٹوٹ گیا تے اللہ دے پاک نبی سلیمان علیہ السلام گر جاندے نے سلیمان نبی گرے تے فرشتہ جنہاں نو ہن پتہ لگا ہے ہن پتہ لگا فلما خر تبین جدوں نبی گر گیا تے پھر جنہاں نو پتہ لگا تے ہن پتہ کی آندے نے اللہ کانوا یعلمون الغیب اگر غیب دی خبر رکھ دے ہوندے کون کون گل سمجھن دی کوشش کریا کرو کون اگر غیب دی خبر رکھ دے ہوندے اللہ فرماندے نے ما لبثوا فی العذاب المہین آندے نے جے سانو پتا ہوندا تے آ مصیبت نو ایویں پہ رہے آ کدوں تو پتا نہیں اللہ دے نبی تے کدن دے فوت ہو گئے نے تے اسی ایویں عذاب وچ پہ رہے آ لے آؤ جناب دیواراں بناؤ سیمنٹ لے آؤ سریا لے آؤ بجری لے آؤ اسی ایویں کھپ دے رہے آ اور پتہ لگا نبی سلیمان کم از کم 4 مہینے اس سوٹے دے آسرے تے کھڑے رہے نے اللہ دے ایوہ النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون کاموں کی والے آؤ ذرا اللہ دا قرآن سن دے جایا جے اردا گرد تو آن والے پروانے قرآن دے آؤ ذرا قرآن دا عقیدہ تے قرآن دا پیغام کیے اللہ ذوالجلال دے نبی جناب سلیمان علیہ السلام تشریف لے جا رہے ہیں وَحُشِرَ لِسُلَيْمَانَ جُنُودُهُ مِنَ الْجِنِّ وَالْإِنسِ وَالطَّيْرِ فَهُمْ يُوزَعُونَ جناب سلیمان علیہ السلام جنہاں نو اکٹھیاں کیتا اللہ دے نبی نے انساناں نو جمع فرمایا نال پرندیاں نو بھی جمع کر لیا ایڈا وڈا لشکر جا رہا تے نبی سلیمان دی قیادت فرما رہے نے کیڑیاں دے ایک پون دے کولوں دی گزر دے نے کیڑیاں دی ایک بستی دے کولوں دی گزر دے نے تے سن لو ذرا کیڑیاں دی گل بھی سن لو تے کیڑیاں دا عقیدہ بھی نوٹ کر لو حتی اذا اتوا علی واد النمل اللہ دے نبی سلیمان علیہ السلام کیڑیاں دی بستی دے کول آئے کیڑیاں دے علاقے دے کول آئے تے جیڑی کیڑی سردار سی نا اپنیاں کیڑیاں دی جیڑی لیڈر سی نا اپنیاں کیڑیاں دی اچھی ساری آواز دے کے آندی ایشا ایوہ النمل ادخلوا مساکنکم ادخلوا مساکنکم نی کیڑیو اپنی اپنی کھڈاں وچ داخل ہو جاؤ نی کیڑیو اپنے اپنا گھراں وچ داخل ہو جاؤ ادخلوا مساکنکم اور کیڑیاں دی سردار ایڈی عقل مند جڈا زرداری بھی عقل مند نہیں اوے اونی صدر پاکستان نو عقل نہیں اونی ملک دے وزیر اعظم گیلانی نو عقل نہیں اپنی قوم دا تحفظ کیتا جائے اور اپنی قوم دا نفع نقصان سوچیا جائے مینوں رب کبریاء دی قسم ہے اور جیڑی عقل انہاں وزیراں کول نہیں انہاں حکمراناں کول نہیں او عقل رب نے کیڑی نو عطا کر دتی ہے آندی ہے ادخلوا مساکنکم نی کیڑیو اپنی اپنے گھراں وچ خدا دی قسم قرآن دے ایک ایک لفظ تو کئی مسئلے حل ہوندا نے آندی ہے ادخلوا مساکنکم اپنے اپنے گھراں چ داخل ہو جاؤ تے اگلی گل سن لو اگلی کیڑی دا عقیدہ سن لو
لا یحتمنکم سلیمان لا یحتمنکم سلیمان سپارہ 19 تے سورت دا نام ہے سورہ نمل صدقے جا سورت دا نا ہی سورہ نمل نمل آندے نے کیڑی نو کنو نمل کیڑی نو آندے نے اور رب نے کیڑی دا ذکر کیتا تے سورت دا نام ہی سورہ نمل رکھ دیتا اللہ ذوالجلال دے نبی تشریف لے آ رہے ہیں سلیمان علیہ السلام تے کیڑی کی آندی ہے ادخلوا مساکنکم لا یحتمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون نی کیڑیو اپنی اپنی کھڈاں چ وڑ جاؤ سلیمان نبی دا لشکر آ رہا کتے توانوں پیراں تھلے نہ مد جائے تے اونوں پتہ بھی نہ لگے اونوں پتہ بھی نہ لگے پتہ لگا کیڑی دا عقیدہ بھی ایوے کہ سب کچھ جاندا تے کلا اللہ ہی جاندا اور کیڑی اے بھی بابن سے نہیں کتے ہو گئی کیڑی دا بھی عقیدہ ایویں تانے مینے دینا وہابیاں دا عقیدہ نبی کچھ نہیں جاندا وہابیاں دا عقیدہ ولی کچھ نہیں جاندے وہابیاں دا عقیدہ پیر کچھ نہیں جاندا وہابیاں دا عقیدہ ملنگ کچھ نہیں جاندا اور اے صرف میرا عقیدہ نہیں بلکہ رب دے قرآن دا پیغام ہے میرے مصطفیٰ دی سنت دا پیغام ہے اور کیڑی دا عقیدہ بھی ایوے وَهُمْ لَا يَشْعُرُونَ اپنی اپنی کھڈاں چ وڑ جاؤ سلیمان کتے توانوں پیراں چ مت نہ دے تے نبی سلیمان نو پتہ بھی نہ لگے پتہ لگا جناب سلیمان علیہ السلام دے بارے کیڑی دا عقیدہ بھی ایوے اور میرا مضمون تے عنوان بھی ایوے سب کچھ جاندا تے کون بولو کون سب کچھ جاندا تے اللہ ہی جاندا آ نظر میں اپنے کولوں نہیں کہہ رہا اللہ دا قرآن سماعت فرمانا ویسے تے ساریاں چیزاں زمین و آسمان دیا سب چیزاں سب خبراں رب دے علاوہ کوئی نہیں جانتا لیکن 5 چیزاں بطور خاص ایسیاں نے کہ جیڑیاں اللہ تو علاوہ کوئی جاندا نہیں سنو ذرا اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ 5 چیزاں سپارہ سورہ لقمان ہے تے سپارہ 21 ہے سورہ لقمان دی آخری آیت ان اللہ گھر بہ کے ترجمے والا قرآن پڑھی تے کوشش کری کہ اللہ تیرا عقیدہ ٹھیک فرما دے میں تے اپنی ذمہ داری میں تے اپنی ڈیوٹی نبھا رہا تے میں اپنی ڈیوٹی دے رہا ہوں تاکہ کل قیامت دے دن میں رب دے دربار چ اے تے کہہ سکا ربا کوئی اے نہیں کہہ سکتا کہ میں تیرا پیغام انہاں تک نہیں پہنچایا میں اپنی ذمہ داری دا احساس کرنا تے تانوں اپنی ذمہ داری دا احساس کرنا چاہیے اللہ دا کلام رب دا قرآن اپنے گھراں وچ بیٹھ کے تے اینو ترجمے نہ پڑھن دی کوشش کریا کرو یا کم از کم جڑیاں قرآن دیاں آیات دی میں تلاوت کرنا نشان دہی میں کر دینا تے گھر بیٹھ کے آپ تحقیق کریا کر کہ جو کچھ بیان کردا کتے غلط تے نہیں سن لو اللہ دا قرآن سپارہ 21 سورت دا نام ہی سورہ لقمان تے آخری آیات نے سورہ لقمان دیا اللہ فرماندے نے ان اللہ عندہ علم الساعہ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں ایک گل ہور نوٹ کر لو ایک دفعہ نا عباسی خلیفہ منصور اینو خواب آیا تے خواب دے اندر ویکھیا خواب چ کچھ بھی ہو سکتا ہے خواب دے اندر انج محسوس ہویا کہ جی میں ملک الموت نہ ملاقات ہوئی ہے موت دے فرشتے دی زیارت ہوئی ہے ملاقات ہوئی ہے تے خلیفہ منصور اینو ملک الموت نو پوچھدا
مینو دس میری زندگی دا کنا عرصہ باقی رہ گیا. خواب دے اندر خواب مینوں بھی آ سکتا ہے، تانوں بھی آ سکتا ہے، کسی نو بھی آ سکتا ہے. خواب دی تصدیق یا تردید نہیں کیتی جا سکتی. خلیفہ منصور نو خواب دے اندر ملک الموت ملیا تے پوچھدا خلیفہ منصور میرے زندگی دے کنا کچھ چر باقی رہ گیا. تے ملک الموت فرشتہ انج کردا ہاتھ دا اشارہ اے پنجا انج سامنے کیتا، اینی گل کر کے واپس ہو گیا. دن چڑھیا، خلیفہ منصور پریشان ہو گیا کہ میں رات دے خواب ویکھیا، عجیب ہو دی کیفیت ہے، ہن یہ تعبیر کی ہوے گی؟ معبراں نو بلایا، تعبیر کرنے والیاں نو بلایا، مینوں دسو میرے اس خواب دی تعبیر کی ہے؟ کسے آکھیا سرکار تہاڈی زندگی دے 5 سال باقی رہ گئے. انہیں جڑا انج کیتا نا یہ دا مطلب ہے کہ تہاڈی زندگی دے 5 سال باقی رہ گئے نے. کسے نے آکھیا نہیں نہیں 5 مہینے باقی رہ گئے نے. کسے نے آکھیا جی 5 دن باقی رہ گئے نے. کسے نے کوئی تعبیر کیتی، کسے نے کوئی تعبیر کیتی. تے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ کول آیا، بلایا حضرت میں اس خواب تو پریشان ہاں تے میں تعبیر دی جاننا چاہنا یہ تعبیر کی ہے. تے امام ابو حنیفہ رحمت اللہ علیہ نے خواب دی جیڑی تعبیر اپنے طور تے دسی ہے واقعی عقل نو بھی لگدی، حقیقت بھی یہی ہے. جناب امام ابو حنیفہ رحمت اللہ علیہ فرماندے نے او خلیفہ منصور تینوں پتہ ہی نہیں لگا او فرشتہ کہہ کی گیا ہے. کی آکھیا سو اونے تے انج کیتا ہے. تے امام صاحب فرماندے نے اے دا مطلب فرشتے نے تینوں دسیا کہ 5 چیزاں دا علم رب تو علاوہ کوئی جاندا ہی نہیں. او دے وچ تیری موت بھی ہے، تینوں نہیں پتا تیری زندگی کنی ہے تے مینوں والا کی پتا ہو سکدا ہے. اے دا مطلب ہے کہ 5 چیزاں دا علم رب دے علاوہ کوئی جاندا ہی نہیں. او کیڑیاں کیڑیاں 5 چیزاں نے؟ ہن قرآن سن لو ذرا. اللہ فرماندے نے ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت. 5 چیزیں ایسا نے جنہ دا علم اللہ تو علاوہ کوئی نہیں جانتا. نمبر 1 اللہ ہی جانتا قیامت کدو آئے گی. رب تو علاوہ کوئی جانتا کوئی نہیں. ایک دن میرے آقا تشریف فرما، صحابہ دی جماعت بھی ہے تے آمینہ دے لال علیہ السلام دے کول ایک آن والا آیا، سفید لباس پہنے ہیں، کالے بال داڑھی دے سر دے تے انج لگدا ہے کہ جویں کپڑے ہنے ہی پا کے حمام چوں باہر نکلے ہے، واش روم چوں ہنے ہی باہر نکلے ہے. اینے کپڑے صاف نے، ستھرے نے، سر تے داڑھی تے چہرے تے کوئی گرد و غبار دے سفر دے آثار بھی نہیں. عجیب گل ہے، اے ساڈے بساں دا، کاراں دا، ہوائی جہازاں دا سفر نہیں کہ ایتھوں بندہ جویں کپڑے پا کے بیٹھے اونج ہی فیصلہ آباد چلا جائے تے بھاویں کراچی چلا جائے، کپڑے اونج دے اونج ہی رہندے نے، شیشے بند نے، اے سی لگا، ہوائی جہاز چ بیٹھا یا کار چ بیٹھا. او دور سفر کرنا گھوڑیاں دا، خچراں دا اور جناب اونٹاں دا، اے سفر دیاں سہولتاں سن اس دور تے ظاہر بات ہے سفر کردیاں کوئی مٹی، کوئی کٹا، کوئی کپڑیاں تے، کوئی سر تے، کوئی چہرے تے سفر دے آثار. صحابہ حیران نے بھئی اے بندہ ساڈے محلے دا بھی لگدا نہ ایتھوں دا جاپدا ہے تے آیا بھی جاپدا کہ تو دوروں ہے تے آثار بھی ہے تے سفر دے کوئی نہیں. خیر آقا علیہ السلام دے کول آ کے نا بہ گیا تے 2 زانو ہو کے جویں استاد دے سامنے شاگرد بہ جاندا ہے. سبحان اللہ، استاد دے سامنے شاگرد بہندا، 2 زانو ہو کے نا تے بہ گیا تے پتہ کی آندا اے محمد صلی اللہ علیہ وسلم
مل ایمان، ایمان کی ہے میرے آقا نے دسیا، مل اسلام، اسلام کی ہے میرے آقا نے دسیا، ایمان اے وے، اسلام اے وے، احسان اے وے، ساریاں چیزاں دسیاں تے ایک سوال کردا آندا جی اے دسو متسا، اے بھی دسو کہ قیامت کدوں آئے گی؟ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اور قیامت دے بارے جنہ کو سوال کرن والے نو پتا اونا کوئی میں محمد نو پتا ہے صلی اللہ علیہ وسلم۔ خیر گلاں باتاں ہویاں، دین دے مسائل سنے سنائے، چلے گئے۔ میرے آقا فرماندے نے صحابیو سیانیاں دے والے کون سی، پہچانیا دے کون سی؟ اللہ دے نبی جی اسی تے جان دے ہی نہیں، ایتھوں دا تے لگدا نہیں سی، جاپدا کہ کتوں دوروں آیا، پر اگلی گل ہے کہ دیتے سفر دے اثار بھی کوئی نہیں۔ میرے آقا فرماندے نے صحابیو اے جبریل سی، سبحان اللہ، اے جبریل سی جڑا تانوں تواڈے دین دے مسائل سمجھان واسطے آیا سی۔ یعنی جناب جبریل علیہ السلام نو میرے آقا علیہ السلام فرماندے نے جبریل تو مینوں لیا کے دسیا نہیں تے مینوں کیویں پتہ لگ سکدا جب تک عرش والا رب نہ دسے؟ فرمایا ان اللہ عنده علم الساعہ، اللہ ہی جاندا قیامت کدوں آئے گی۔ نمبر ایک، نمبر دو وَيُنَزِّلُ الْغَيْثَ، اللہ ہی جاندا آسمان تو بارش کدوں نازل ہوے گی۔ آج کل جدید دور مشینری آئی ہے، اے جڑے دس دے نا کہ اج بارش ہوئے گی فلاں علاقے چ، گرج چمک ہوئے گی فلاں علاقے، اور اے بھی ہواواں دا رخ ویکھ کے ہی دس دے نے، لیکن انہاں نو کی پتہ کنے قطرے ڈگن گے، بارش دے کنے قطرے گرن گے، بارش تیز ہوے گی ہلکی ہوے گی۔ اور انہاں کدی ایسا بھی ہوندا ہے محکمہ موسمیات دی پیشین گوئی کی ہے اج بڑی بارش ہوئے گی تے اودن دھوپ لگی ہوندی ہے، جدن آندے نے دھوپ لگے گی اودن گڑے پین ڈے ہوندے نے۔ اوے اصل حقیقت حال کلی علم جیڑا او رب تو علاوہ اے بھی جان دے۔ وَيُنَزِّلُ الْغَيْثَ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ، اللہ دے علاوہ کوئی نہیں جاندا کہ ماں دے بطن وچ کی ہے۔ تسی آکھو گی جی الٹرا ساؤنڈ مشیناں ایسیاں نکل آئیاں نے کہ جیڑیاں پیدائش تو پہلا جنس دا تعین کر دیندے نے کہ اے ماں دے بطن چ بچی ہے کہ بچہ، اج تے پتہ لگ جاندا۔ اور سونیا گل اے نہیں جدوں میاں تے بیوی دا ملاپ ہوندا تے انسان دی پیدائش دا وقت قریب، انسان دی پیدائش دا اے جناب اللہ ذوالجلال سبب بناندے نے۔ اس ذرے وچ اللہ ذوالجلال نے اپنی قدرت نال بچہ پیدا کرن دی طاقت تے قوت رکھی ہے۔ اس ذرے دے وچوں انسان کوئی نہیں جاندا بچی پیدا ہوے گی کہ بچہ پیدا ہوے گا۔ یہ تے ادوں دس دیا نے نا مشیناں کہ جدو بچے چ روح پھونکی جاندی ہے 4 مہینے دے بعد یہ روح پھونکی جاندی ہے، پھر پتہ لگدا بیٹی ہے کہ بیٹا۔ اللہ ذوالجلال دی قسم ہے اس تو پہلا تیری سائنس بھی پتہ کر سکدی کوئی نہیں جاندا ماں دے بطن وچ کی ہے۔ وَيَعْلَمُ مَا فِي الْأَرْحَامِ وَمَا تَدْرِي نَفْسٌ مَاذَا تَكْسِبُ غَدًا، تے کوئی بندہ نہیں جاندا اونے کل نو کی کرنا ہے، کل نو کی کمانا ہے۔ ایک کل دی گل تے لمبی کر دیتی ہے نا، حالانکہ سانو تے اے بھی پتہ نہیں اساں 2 منٹ بعد کی کرنا ہے، زندہ رہنا بھی ہے کہ موت آ جانی ہے، 1 سیکنڈ دا بھی پتہ نہیں، جیڑا سا اتا
آیا کدی تھان لے جانا نصیب بھی ہوئے گا کہ نہیں؟ اور سانو تے پتہ ہی نہیں جیڑا قدم اگے بڑھایا اے قدم اٹھا کے تے اگے لے جانا نصیب ہوئے گا کہ نہیں؟ کاموں کی والیا اپنی اکھاں نہ کئی مناظر وینا، ماں اپنے معصوم دے بیٹے نو چنگی طرح تیار کر دیے، اینو نوایا تو آیا جاندا، اینو کپڑے پہنائے جاندے نے، ایندا ڈنگا سیدھا چیر کڈیا جاندا، تے ماں انگلی نہ لگا کے اپنے بیٹے نو انج دروازوں باہر کڈے آئے، پتر نو سکول وال بھیجیا تے ماں پیچھوں ویندی ہے پئی، ماں نالے بیٹے نو ویندی ہے نالے اپنے دل دیاں خواہشات دا اظہار کر دیے، آندی اے میرا بیٹا پڑھے گا، اے میرا بیٹا لکھے گا، میرا بیٹا جوان ہوے گا، میں دے بیاہ کراں گی، میں دیاں شادیاں کراں گی، مینوں اللہ اپنے بیٹے دی اولاد کھڈان دا موقع عطا فرمائے گا، میں پتراں پوتریاں نو ویکھیاں گی تے کلیجہ ٹھاراں گی۔ ماں اپنے دل وچ اے ارمان لے کے بیٹھی ہے تے پتر دے جاندے تے پتر دی کانڈ تے نظراں مار دیے پئی، نالے دعاواں کر دیے پئی تے مرضیاں میرے مولا دیاں۔ اجے بازار کراس کرن لگا تے جناب سکوٹر تیز رفتاری نہ بجیا، بیٹا ڈگ گیا تے ڈگ دے جان نکل گئی ہے، لوگ دوڑے دوڑے آئے، لوگ نسے نسے آئے تے ماں نے اپنا کلیجہ تھامے آئے، ماں دوڑی دوڑی آئی تے او بیٹا جدے متعلق لمبے پلان بنا رہی سی، میں اینو جوانیاں ماندیاں ویکھاں گی، میں اینو عزتاں پاندیاں ویکھاں گی، میں بیٹے نو پڑھاواں لکھاواں گی، میں ایدیاں شادیاں کراں گی، میں ایدیاں اولاداں نو کھڈاواں گی۔ ماں دے دل دے سارے ارمان ایک کچ دے برتن دی طرح ٹوٹ گئے نے، کلیجہ مٹھی وچ آیا تے ماں بے ہوش ہو کے زمین تے ڈگ جاندی ہے۔ پروانے ہو قرآن دے ہو کوئی نہیں جاندا، اللہ دا قرآن اعلان فرما رہا وما تدری نفس ماذا تکسب غدا، کوئی جان نہیں جاندی کہ کل نو اونے کی کرنا ہے۔ اور نمبر 5 وما تدری نفس بأی ارض تموت، کوئی نہیں جاندا اونوں موت کدوں آئے گی تے کتھے آئے گی، تینوں کفن بھی نصیب ہونا کہ نہیں ہونا۔ اس واسطے اللہ ذوالجلال فرماندے نے وما تدری نفس ماذا تکسب غدا وما تدری نفس بأی ارض تموت ان اللہ علیم خبیر۔ یہ ساری چیزاں دی خبر کون رکھدا؟ ساری چیزاں دی خبر کون رکھدا؟ اللہ ذوالجلال والاکرام رکھ دے نے۔ میں قربان جاواں صدقے جاواں، پتہ ہے لگدا پہ انبیاء دی فہرست ویکھ لو، اولیاء دی فہرست ویکھ لو، اتقیاء دی فہرست ویکھ لو، اللہ ذوالجلال دا قرآن کہہ رہا کوئی بھی نہیں جاندا، اور بڑی پیاری ترجمانی صاحب دل کردا فرماندے نے جے کر غیب حسین بابے آدم تائیں نبی نے نا نبی اللہ میں تیرے قرآن دی عظمت تو صدقے جاواں کہ جن نے مسائل کھول کھول کے ساڈے سامنے بیان کر دیتے نے، اگر تیرا قرآن ساڈی رہنمائی نہ کردا اور تیرے پاک پیغمبر ساڈی رہنمائی دا فریضہ سر انجام نہ دیندے تے ساڈی کیفیت حیثیت بھی یہ ہوئی ہونی سی، اساں جنجو پا کے مڑی
پوجنی سی تے پتھراں دی مورت کھڑی پوجنی سی۔ قرآن نے آ کے ساڈے عقیدیاں دی اصلاح کر دیتی ہے۔ فرماندے نے جے کر غیب حسین جناب آدم تائیں، جے کر غیب حسی باب آدم تائیں، دانا بھول کے کدی بھی کام دینا، جے کر غیب حسی باب آدم تائیں، دانا بھول کے کدی بھی کام دینا، جے پتا سی جنت چوں نکل جانا، نیڑے اس درخت جام دینا، جے کر غیب حسین نبی نو تائیں، جے کر غیب حسین نبی نو تائیں، پتر لئی دعا فرمام دینا، جے پتا سی رب والوں چڑک پینی، پتر لئی دعا سنام دینا، جے کر غیب حسی ابراہیم تائیں، چال اگ وچ ماری تے کی ماری، جے پتا سی اگ نے ساڑنا نہیں، جے پتا سی اگ نے ساڑنا نہیں، چال اگ وچ ماری تے کی ماری، تے جے پتا سی چھری نے کٹنا نہیں، قربانی بیٹے دی تاری تے کی تاری، اور جے کر غیب حسی نبی پاک تائیں صلی اللہ، جے کر غیب حسی نبی پاک تائیں، کھانا کھان یہودن دا جام دینا، جے کر غیب حسی نبی پاک تائیں، کھانا کھان یہودن دا جام دینا، جے کر پتا سی کھانے وچ زہر رلیا، اللہ بوٹیاں تائیں بلام دینا۔ اور لوگوں ہے مسلک اہل حدیث اور ہے عقیدہ اہل حدیث اور دعوت اہل حدیث، اور میری دعوت ہوے جیڑی رب دے قرآن دی دعوت ہے۔ سبحان اللہ۔ ایک دوسرا اٹھیا تے اپنی بولی بولدا آندا جے کل غیوب رسولاں تاں کیوں آدم دانا کھاوے، جے کل غیوب رسولاں تاں کیوں آدم دانا کھاوے، تے یوسف نو یعقوب پیغمبر کیوں ہاتھ پائیاں کل مرواوے، تو حضرت ختم رسولاں کیوں کر صبح پوے بہتانوں، جو عائشہ اتے کوڑ ہو لایا اہل نفاق طوفان ہو، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، لوگ میرا عقیدہ ہے، میرا عقیدہ ہی نہیں بلکہ رب دا قرآن ہے کہ اللہ دے علاوہ فرشتے بھی سب کچھ نہیں جان دے، اللہ دے علاوہ جن بھی سب کچھ نہیں جان دے، اللہ دے علاوہ میں تے آنا نبی بھی سب کچھ جان دے، سب کچھ نہیں جان دے۔ تسی آکھو گے لکھیا کتے وے، آئیے ذرا غور فرمانا، میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا آتے آن والا رب دا قرآن نازل ہون والا سن لو، اللہ فرماندے نے کل لا اقول لکم اندی سپارہ 7واں تے سورت دا نام سورہ انعام، کل لا اقول لکم اندی خزائن اللہ ولا عالم الغیب ولا اقول لکم انی ملک ان
أتبع إلا ما يوحى إلي قل هل يستوي الأعمى والبصير أفلا تتفكرون۔ ترجمہ سن لو، قل اے میرے پیغمبر تسی فرما دیو لا اقول لکم عندی خزائن اللہ، لوگوں میرے کول اللہ دے خزانے نہیں۔ کون کہہ رہے ہیں؟ قرآن کہہ رہے ہیں۔ کون کہہ رہے ہیں؟ قرآن کہہ رہے ہیں۔ قرآن سپارہ 7واں، سورت دا نام ہے سورہ انعام۔ اللہ ذوالجلال دے نبی فرماندے نے میرے کول اللہ دے خزانے نہیں، نمبر 1۔ نمبر 2 ولا عالم الغیب، تے میں غیب بھی جاندا۔ بولو میں غیب بھی جاندا۔ میں کہہ رہا نا نا نا، رب دا قرآن کہہ رہا ولا عالم الغیب، میرے آقا فرماندے نے میں غیب بھی نہیں جاندا۔ ولا اقول لکم انی ملک، تے میں اے بھی نہیں آندا کہ میں فرشتہ ہاں۔ لو مسئلہ ہی حل ہو گیا۔ قرآن مسائل دا حل پیش کردا ہے وے، پر کاش کوئی قرآن دے مسائل تے نظر رکھے، کوئی قرآن دے پیغام نو سمجھن دی کوشش کرے کہ قرآن کی میں سانو سمجھان دی کوشش کردا پیا۔ میرے بھائیو، میرے برادر، رب دے قرآن دے ایک ایک حرف دے ایک ایک لفظ تو اے پتہ چلدا پیا کہ قرآن کی میں لوگاں دے عقائد دی اصلاح کردا پیا۔ پتہ اے لگدا کہ اللہ دی ذات ہی ایسی ہے کہ جیڑی علیم بذات الصدور ہے، آسمانہ دے زمینہ دے ما تحت السماء جو کچھ بھی ہے وے وہ سب اللہ ذوالجلال والاکرام دے علم وچ، اور اللہ ذوالجلال جنوں چاہے جنہ چاہے اپنی مرضی دے مطابق عطا فرما دے، اور جیڑا عطا کیتا جائے انہوں علم غیب نہیں کہا جاندا۔ اللہ کولو دعا ہے اللہ مینوں تانوں قرآن و سنت نو سمجھ کے عمل دی توفیق نصیب فرما۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین۔